در چھڑ کے رب دے دار ورگا، در چھڑ کے رب دے دار ورگا، در چھڑ کے رب دے دار ورگا، کسے غور دے دار تے جائے کیوں بھی رب دا در چڑھنا چاہیدا جنہ دا عقیدہ ذرا سجا چوکے بلند آواز نال کو سبحان اللہ۔ در چھڑ کے رب دے دار ورگا، در چھڑ کے رب دے دار ورگا، کسے غور دے دار تے جائے کو او سب دیاں چھوڑیاں بار دائے، رب سب دیاں پوریاں کر دائے، او سب دیاں چھوڑیاں بار دائے، کسے غور دا دار کھڑکائے کیوں در چھڑ در چھڑ کے رب دے دار ورگا، در چھڑ کے رب دے دار ورگا، میرے ور ویکھیا جے او خالق مالک سب دائے، بس سجدہ اس نو سجدائے، او خالق مالک سب دائے، بس سجدہ اس نو پبدائے، کائنات دداتا اللہ، کائنات دداتا اللہ، کسے غور نو داتا بڑھائے کیوں در چھڑ کے رب دے دار ورگا، در چھڑ کے رب دے دار ورگا۔ اور بڑا قابل توجہ جملہ، سونے آقا دی ذات نو چاند دے گا، اُتے دین تو جان لٹان دے گا، سونے دی ذات نو چاند دے گا، توحید تو جان لٹان دے گا، جدو کلمہ نبی دا پڑھے آئے، جدو کلمہ سنے دا پڑھے آئے، کسے غور دے پچھے جائے کیوں در چھڑ کے رب دے دار ورگا، در چھڑ کے رب دے دار ورگا، کسے غور دے در دے جائے کیوں۔ میں جڑا جملہ پڑھ لگا انشاءاللہ تواڈا ایمان تازہ ہو جائے گا، جڑا جڑا نبی پاک دے یاراں دی محبت لے کے بیٹھا تڑپ کے کہے گا سبحان اللہ۔ جڑا یار صدیق عمر دائے، عثمان علی حیدر دائے، جڑا یار صدیق عمر دائے، عثمان علی حیدر دائے، جڑا یار صدیق عمر دائے، عثمان علی حیدر دائے، بس یار حضور دے مل جاون، ہائے یار حضور دے مل جاون، بس یار حضور دے مل جاون، کسے غور نو یار بنائے کیوں در چھڑ کے رب دے دار ورگا، در چھڑ کے رب دے دار ورگا، کسے غور دے داری تے جائے کیوں او سب دیاں جوڑیاں بار دائے، او سب دیاں پوریاں کر دائے، کسے غور دا در کھڑکائے کیوں در چھڑ کے رب دے دار ورگا۔ اللہ دا قرآن کی اعلان کر رہے فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم الذی خلقنی فهو یهدین والذی هو یطعمنی ویسقین وَإِذَا مَرِضْتُ فَهُوَ يَشْفِينِ